اما بھی نے کے سیدنا معین الدین چشتی اجمیری حسنی حسینی سیادے ابے دے طرفوں حسینی سیادے اما دے طرفوں حسنی سیادے یارو جرا حسنی حسینی سیادے او شان اللہ حسے یا کہنا حسے خدا دی قسم اتنی شان والے اما فرمیں دیئے جڈان دا معین میرے پیٹ چاہے کدہ ہی مشکل نہیں آئی کدہ ہی پریشانی نہیں تھئی کدہ ہی تکلیف نہیں آئی جیڑے دشمنانو ہے بھی دوست بن گن جیڑے کرانا لے بھی سجان بن گن فرمائنے قسم رب دی جڈا معین میرے پیٹ چایا ادھرات ہوں دی ہے کمرے دے وچ کلی ہوں دی ہم کوئی نہ ہوں دا ادھرات کنو وڈے ویلے تک اللہ دی آوازم دی ہے کلمے دی آوازم دی ہے ایک دی میں اپنے گھر والے کو آکھم سیاں میں کل ہی ہوں دیاں ذکر دی آواز سنی دیئے ذکر والا نی نظر فرمائنے جڑا میں گال مکئیے سیدنا غیاث الدین معین الدین دے ابے لب مسکئیے فرمائنے بخت والی مبارک ہوئی جڑا تیرے پیٹ چبالے اے تمبا درزاد ولی بنایائیں کو رب ذوالجلال فرمائنے اللہ سہیں کو ولی بنائے ایہو خود تیرا بچہ ذکر کریں دے مسلمانوں آپ دی